فرمائنے جڑے ویلے تکبیر دی ویج گئیے موت عشق والی لکھی گئیے جدہ نمازی نماز چگے ایندہ اوہو طریقہ ہے جی میں پنڑے فقیر دا طریقہ ہو دے مسلمانو اج دا موضوع نماز دا نماز چسا کیا کھیندوں تے رب کیا انعام دے دے جے توجہ رکھو ایک ایک لفظ پکایو وال جدہ نماز لیتے سے لطف وال دگنے پیسے فرمائنے جی میں پنڑا فقیر گل وچ گودڑا پیندے تمبورا وی چیندے سخی دے در تے ویندے حالانکہ در وی ملیا کھڑے کندھیاں وی اچھا اچھا یارو اے جتنی لمبیاں کندھیاں نہ پکیاں ای کوکی میں پتے جو بیٹھے یا کائنا لیکن امید جو سخی اندر بیٹھا ضرور ہے آدھے سخیا اللہ تیری عمر دراز کرے رب دا دیتا رزق بے شمار ہووی ایک دا کئی لکھ تے ہزار ہووی یارا منت اللہ جا جائیں سب کچھ دیتی ہوں دے ناتے میری بکھتا بھی جا مسلمانو جڑائیں آکھے گھر دی خیر اولاد دی خیر تیری جان دی خیر تیرے رقبے تے سامان دی خیر جڑا تمپورا بھی وجایا گیت بھی مکایا آنکھو رحم جو سخی کو آیا سخی خیرات چاہتے وال ہندے سامنے پی آیا ہمیں ہے یا کہنا آدھے یار سویرے جہاں دوائیں جو رندہ کھڑے حق بندے وہ یار ان دی خدمت کر چھوڑا تے فرمائنے ایمیں نمازی جڑا نماز لیتیں دے ول نیت کریں دے اللہ اکبر پہلی تعریف ہے میرا رب بہوں وڈائے سارے جہان کنو وڈائے اللہ اکبر اللہ سب سے بڑا ہے پہلی تعریف کی تیس ول سر جھکئی کھڑے ہاتھ بدھی کھڑے ول آدھا کھڑے سبحانک اللہم پاکیں تو میرا اللہ یارو ایک تو دا لفظ ہوں ویلے ہوں دے جائیں ویلے آمنے سامنے ہوں دے فرمائنے جائیں ویلے بندہ نماز لیتی ہے ہون اللہ ہندے سامنے ہے اللہ دے سامنے آدھا کھڑے سبحانک اللہم پاکیں تو میرا اللہ و بحمدے کا ساریاں تعریفیں تیرے کیتے و تبارک اسموں کا برکت والا ہے نا تیرا و تعالی جدوں کا اچھی ہے ذات تیری ولا الہ غیرک سوا تیرے بیا کوئی معبود کائنی الحمدللہ رب العالمین تمام تعریفین ہوں اللہ کی تے جیرا سارے جہان دے پالن والا یارو اے تا ساڑا ایمانے یا الحمد شریف وی اللہ دا قرآنے جن کو پٹھا خود رحمانے جنا قرآن اللہ سہی پٹھے اللہ دا کلام ہے اللہ سیاں اساں تیرے بندے سے تیری مخلوق سے سہی تیرے بانے سے اساں دا تیری تعریف کروں اساں تا آنکھوں جو اللہ سیاں سارے تعریفاں تیرے کیتے ہیں لیکن تو خود بیٹھا دی تمام تعریفاں ہوں اللہ کیتے جیرا تمام جہانے دے پالن والا ہے میرا کریمہ اپنی تعریف ہی کوئی آپ کریں دے لیکن مفسرین فرمین دن یار الحمد کنو پہلے ایک لفظ لکیا ہو جائے قولو جیندہ مانے میرے بانے تو ساکھو الحمدللہ رب العالمین تمام جہانے دا پالن والا ساریاں تعریفاں تیرے کیتے
مسلمانوں اپنا ایمان ہے یا کائنا اللہ سے سارے جہان دا پالن ہارے وہ بھاویں سود نہ کھاؤں والوی ذمہ وارے بھاویں رشوت نہ کھاؤں والوی دیون کیتے تیارے بھاویں حرام دا پیسہ نہ رلوں والوی ذمہ وارے فرمائنے تمام تعریفین ہوں اللہ کیتے جیرا سارے دا پالن والے تے اے تو حق علم او تانی کہیں کو پلیندہ کائنی جے تانی پہلے کہیں نال پیار تھیندہ کائنی ایمیں ہے یا کہنا صحیح مسلمانو اماں بیوی جو جائے ہوئے بچے واسطے اپنا سینہ بندہ چھوڑیے یارو جیرا اماں دا پستان چسیں دے ایمان نہ لکھاں اے رات نچڑیں دے یا کائنا یار جیرا رات پیوے او کوڑا ہوندے یا مٹھا ہوندے جیرا رات پیوے مٹھا نہیں ہوندہ کوڑا ہوندے یارو جدائیں رات پیندہ پہ وال اماں کو تا کوڑا لگے اماں بھوا سٹائیں کو ڈیرے نہ آمان ڈیرے فرمائنے کائنا رب انتظام فرما چھوڑے پہلے ہی بچے دا پیار اماں دے دل چپا چھوڑے وال محبت چاہتے اماں اپنا سارا سینہ بندہ چھوڑے یار اماں تا انسان ہے جے اگر دوں ہوئے مہ ہوئے شوا ہوئے اگر محبت چنا آوے پھل دی جرات جو کھیر پیتے آوے بھئی کامل فرمے دن جیڑی گوں یا مہ میہر وینجا کھڑ دیئے او تا تھامے داوی تختہ جا کھڑ دیئے فرمائنے او تانی کہیں کو کوئی پلے دا کائنی جے تانی پہلے ہوندے نل پیار کریں دا کائنی رب جو جہان کو پلیندہ بیٹھے معلوم تھیں دے محبتہ مخلوق نل لیندہ بیٹھے اگو لفظ الرحمن میرا رب رو رحمان جائندہ سجنے تے دشمنے تے احسان ایمیں ہے یا کہنا